الرحمن الرحيم مولانا ارشاد فرما دے نے بال بازاں را سوے سلطان برد شاہ بازاں نوں پار بادشاہ دی طرف لے جاندے ہیں بال زاگاں را بگورستان برد اور کاماں دے بازو قبرستان دی طرف لے جاندے ہیں جناب نے مثال دیتی ہے بیان فرمایا ہے کہ دو پرندے نے اور دو پکھو نے ایک شہباز ہے اور دوسرا کاں ہے شہباز بھی اپنے پراں دے نال ہی پرواز کرتا ہے اور جڑا کاں ہے وہ بھی اپنے پراں دے نال ہی پرواز کرتا ہے اور فضا دے وچ ہی دوویں اڑدے نے لیکن شہباز دی جڑی پرواز ہے وہ زندہ دے واسطے ہے وہ ہمیشہ زندہ نو شکار کرتا ہے اور کاں جڑا ہے وہ گرج جڑی ہے وہ بھی پرواز کرتی ہے لیکن ان دی نظر بادشاہ دی بجائے زندہ دی بجائے اس دی نظر مردار دے اتے ہوندی ہے تو اے مثال دے کے جناب نے اس مسئلے نو بیان فرمایا ہے کہ انسان جڑے نے وہ بھی دو قسم دے ہیں ایک انسان وہ ہیں کہ جنہاں نو اللہ دی ذات پاک نے سب انساناں نو اللہ دی ذات پاک نے تین چیزاں عنایت فرمائیاں نے شکل صورت روح موجود ہے ایک ارادہ ہے دوسرا قدرت ہے اور تیسرا اختیار ہے تو ہر انسان پہلے کسے کام دا ارادہ کرتا ہے پھر اپنی قدرت جڑی اللہ پاک نے اس نو عطا کیتی ہے اس قدرت اور اس اختیار دے نال اس کام نو کرنا شروع کرتا ہے اور اس دا وہ طالب ہوندا ہے اور وہ چیز جس نو حاصل کرنا چاہندا ہے وہ اس دا مطلوب ہوندی ہے اور وہ انسان کہ جس انسان دا ارادہ اور اس دی قوت اختیار اللہ دی ذات پاک دی رضا دی خاطر ہوندا ہے اس دی تگو دو حیات اس دی جستجو اس دا مجاہدہ او شہباز دی پرواز ہوندی ہے کیونکہ اس دی نظر دے وچ ہمیشہ رضا الہی ہوندی ہے کہ کیڑا کم ہے کیڑی چیز ہے کہ میں اس نو طلب کراں تو میں اپنے مالک کریم تک پہنچ جاواں تو وہ انسان کہ جس نو اللہ دی ذات پاک نے ایک کرم اور فضل فرمایا ہے کہ اس دی زندگی دا مقصود اللہ دی ذات پاک دی اور اس دے محبوب دی رضا ہے تو وہ چاہے دار فانی دے وچ رہندیاں اس عالم کثرت دے وچ رہندیاں وہ حقوق العباد ادا کرتا ہے جسم دے کام کرتا ہے یا اللہ دی ذات پاک دی طرف روح اور عبادت الہی دی طرف اس دے ملان ہے تو اس انسان دی دنیا بھی اس نظریے دے نال ہے کہ میرے تے فرض قرار دیتی گئی ہے اور آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے لا رہبانیت فی الاسلام میرے دین دے وچ رہبانیت نہیں حضور صلی اللہ علیہ وسلم دا اسوہ مبارک آقا صلی اللہ علیہ وسلم نے اس جہان دے اندر رہ کے
اس زندگی نو بسر فرمایا اور اللہ دی ذات پاک دے آپ دے اسوہ حسنہ نو ساڈے واسطے مثال قرار دیتا کہ اگر تسی زندگی گزارنا چاہن دے جے تو او اللہ دی ذات پاک دے حبیب دی زندگی ہے کہ ہمیشہ تواڈی نظر حضور دا فعل ہونا چاہیدا ہے، حضور دا قول ہونا چاہیدا ہے، حضور دا امر ہونا چاہیدا ہے. اور دوسرا انسان کہ جڑا اس انسان نو صرف عالم کثرت تک محدود کرتا ہے، عالم اسباب تک محدود کرتا ہے، اور وہ آخدا ہے کہ میری زندگی دا مقصود صرف جسم ہی جسم ہے، اس تو اگے نہ کوئی آخرت ہے، نہ کوئی دوزخ ہے، نہ جنت ہے، نہ امر ہے، کچھ بھی نہیں. تو اس دی نظر عالم اسباب دے اتے ہے، اس دا قدرت، اس دا ارادہ، اس دا اختیار فرما دینے کو دی ساری جستجو، ساری پرواز جڑی ہے وہ کان دی پرواز اور گرج دی پرواز ہے کہ وہ پرواز تا کردا پیا، زندگی تا بسر کردا پیا کہ نظر اس دی مردار دے اتے ہے. تو شہباز دے وچ دو خوبیاں ہوندیاں ہیں، ایک تا اس دا دل ہیرس دے کولوں پاک ہو جاندہ ہے کہ زندہ دا شکار کردہ ہے، لیکن جس وقت اس دا مالک اس دے سامنے بازو پھیلاندہ ہے تو وہ اس دے بازو دوتے آٹھ کے بیٹھ جاتا ہے. اور دوسرا اس نے پہچان حاصل کیتی ہے کہ جنہ مجمع ہوئے وہ اپنے مالک نو پہچاندا ہے اور اسے دے اتے ہاتھ دے آ کے بیٹھتا ہے. یعنی اس دا دل اللہ پاک نے کنات اس نو ہرس دے کولوں پاک اور اپنے مالک دی پہچان اور اس دے اتے یقین کہ ان دے ہاتھ دے وچوں لے کے انہیں کھانا ہے. اور گرج دے وچ دوویں چیزاں نہیں، ان دا سفر بھی جاری ہے لیکن ہے مردار دے واسطے. مولانا رومی فرما دے نے کہ بادشاہ دی اس شہباز دی اس عادت نے، اس پرواز نے جڑے پراں دے نال او کردا ہے اس نو، کیونکہ وہ پرواز پاک ہے اس واسطے بادشاہ دا ہاتھ اس نو نصیب کیتا ہے. تو بادشاہ دا اس واسطے مولانا رومی بیان فرما دے نے کہ بادشاہ انہاں دے متلاشی ہوندے نے، ہن رئیس لوگ وہ خرید دے نے، شہباز ان ہتھاں تے بایا ہوندے لئی پھر دے نے. تو فرما دے نے کہ گرج دی زندگی علیحدہ ہے اور شہباز دی زندگی دنیا دے طالب دی زندگی علیحدہ ہے اور اللہ دی ذات پاک دے طالب دی زندگی، بڑا فرق ہے دوواں دے، بڑا فرق ہے. اور میرے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ مومن دی زندگی جڑی ہے وہ پاک ہے. مولانا رومی فرما دے نے کہ بندہ پیدا ہوتا ہے تو بچپن ہوتا ہے، قرآن پاک دیا تھے شیوخ، پھر اس دے اتے جوانی آدھی ہے، جوانی تو بعد پھر بڑھاپا آتا ہے، اور کدی موت جوانی چے، کدی بچپن چے، کدی بڑھاپے، اپنی عمر تبھی اس پوری کرتا ہے. تو بچپن، جوانی اور بڑھاپا، ایک تا اس کی یہ پیدائش ہے نا کہ بچہ جمیا تو پھر جوان ہویا تو پھر بڈھا ہویا تو پھر اس تو پیچھے جیڑی اتنی عمر ہے اس کے مطابق چلا گیا. اہل اللہ اور عاشق فرما دے نے کہ تیری زندگی گنن دے وہ قابل ہے جیڑی تینوں اللہ دی ذات پاک دی محبت وشا نصیب ہویا ہے. وہ اگر تھوڑی ہے تو وہ بھی بہتی ہے، تو جی وہ بہتی ہے تو پھر بھی وہ بہتی ہے. تو ہر آدمی جڑا ہے موت دے کولو بڑا ڈرتا ہے کہ جس وقت کو بندے دی موت دا نام لیندا ہے تو آندا ہے یار کوئی چنگی گال کر، تو پہلی گال پہ کرنا ہے، موت دا نام پہ لیندا ہے. اور پھر وہ فرما دے نے کہ موت دی مثال ایویں میں جویں ایک شیشہ ہوندا ہے،
شیشے دے وچ شکل نظر آندی ہے بندے نو، اگر وہ حسین ہے تو ان دا چہرہ سونا نظر آندا ہے، اور اگر وہ کچھ آئے تو انہوں اپنا چہرہ کچھ یا شیشے چو نظر آندا ہے۔ جناب فرما دینے کہ موت پھیڑی نہیں، وہ شیشہ ہے، تو اپنا خیال کر کے تیرا چہرہ سونا یا تیرا چہرہ کچھ ہے۔ ایک موت اسی طرح ہے کہ حسین دے واسطے شیشہ مشغلہ ہے، وہ ہمیشہ اس نو ویکھدا ہے۔ ایک مثال جناب نے یہ دیتی ہے، اور دوسری جناب نے مثال دیتی ایویں کہ ایک پکھو ہے، ایک پرندہ ہے، اس نو پنجرے دے وچ بند کیتا ہویا ہے، باغ دے اندر پنجرہ وہ لٹکیا ہویا ہے، وہ پنجرے دا جڑا پرندہ ہے وہ باہر نظر مارتا ہے، تے اس نو پرندے نظر آندے نے کہ وہ اپنی مرضی دے نال اٹھدے نے، درختاں دے اُتے بیندے نے، ٹانیاں اُتے بیندے نے، پھل کھاندے نے، پھر وہ اٹھ کے اگے چلے جاندے نے۔ وہ جڑا پرندہ پنجرے دے وچ اینو چنجا مارتا ہے، وہ آخدا ہے بھی یہ پنجرہ اُتو لوے تے میں وی ایویں آزاد ہو جاواں، میں وی ایویں آزاد ہو جاواں۔ تو فرما دینے کہ وہ چنجا اس واسطے ماردا ہے کہ انہوں باہر آزادی نظر آندی ہے، اگر اس نو باہر وہ بلا نظر آوے یا بگیاڑ نظر آوے یا شیر نظر آوے تو پھر وہ آندا ہے کہ اس پنجرے دے اُتے کوئی ہور پنجرہ ہووے، ان دے اُتے کوئی ہور پنجرہ ہووے، ان دے اُتے کوئی ہور پنجرہ ہووے۔ جناب فرما دینے کہ اگر تیری طلب خدا دی ذات دی ملاقات ہے تے تو اپنے آپ دی پہچان کیتی ہے، تے جناب فرمانے نے کہ وجود والا پنجرہ کے روح توڑن دی کوشش کردا ہے بھی کدو ملاقات دا وقت آوے گا۔ مالک کریم نے اس کیفیت نو بیان فرمایا، الذین تتوفاهم الملائکات طیبین، کہ فرشتے انہاں دی جاناں نو قبض کرتے نے اور وہ انہاں نو ویکھ کے خوش ہوندے نے، خوش آمدید کردے نے، یا اس حال دے وچ جان دیندے نے کہ وہ پاک ہوندے ہیں۔ کی ہوندے نے؟ پاک، وہ حالت طہارت دے وچ ہوندے ہیں۔ تو فرما دینے کہ اگر تیرے روح نو اللہ دی ذات پاک دا جڑا وہ الستو بے ربکم والا سبق ہے وہ یاد ہویا، تے جناب فرما دینے عالم کثرت دی زندگی تیری جیڑی وجود والے پنجرے دے وچ چنجا مار دیاں وی کدوں وقت آوے تے میں جاواں۔ میاں صاحب نے پنجابی دے وچ فرمایا ہے، بڑا خوبصورت اس موضوع نو جناب نے ذکر فرمایا ہے، جناب فرما دینے روح موتی نکل جا مصرے نو ٹریا، موتی نکل جا مصرے نو ٹریا تے سپریا کس کم دا، ملنا نال نسیم محمد کی بھروسہ دم دا۔ تو فرما دینے کہ تیرے جسم والا جڑا حصہ ہے جسم میں دی مثال سپ دیئے، اور موتی جڑا ہے وہ سپ دے وچ ہوندا ہے۔ فرما دینے کہ جسم والا جڑا تیرا سپ ہے ان دے وچ موتی روح ہے، تے مصر یومے مصر جڑا ہے وہ مقام وصال ہے جتھے سیدنا یوسف صدیق علیہ السلام دی تے سیدنا یعقوب علیہ السلام دی ملاقات ہوئی ہے۔ تو فرما دینے کہ اے روح اللہ دی ذات پاک دا عاشق ہے تے اے اپنے مقام وصال تے جانا چاہندا ہے۔ تو فرما دینے موتی نکل جا مصر ٹریا تے سپ ریا کس کم دا، ملنا تے ملنا نال نسیم محمد کی بھروسہ دم دا۔ تو ہر وہ انسان کے جس دی پرواز اور جس دی تگ و دو حیات اللہ دی ذات پاک دے واسطے وقف ہو چکی ہے اور اللہ پاک نے اس نو قبول فرما لیا ہے، اس دی پرواز شہباز دی پرواز ہے، اخیر انہیں بادشاہ دی کلائی نو حاصل کر ہی لینا ہے۔ او رہے اس تو نہیں جی باز کر دوں باز کر دے اکنوں تو در
شرح عدم کو چبا زہر است پندارش سم فرمادے نے باز گردوں تو درشر ہے عدم کہ ہون تو پھر عدم دی شرح دی طرف لوٹ کیونکہ وہ تریاک ہے اور تو اسنو زہر سمجھنا ہے. فرمادے نے کہ عدم نہ ہونا موت اے تریاک ہے کہ اگر تینو اے چیز دی سمجھ آ جاوے کہ عدم کہ جو کچھ میرے اندر موجود ہے جو میں کرنا وہاں پیا جو ہونا پیا اس سارے دا سارا ہی امر الہی دے تابع ہے میرا ان دے اندر کچھ بھی اپنا نہیں ہے. تو فرما دے نے کہ پھر موت دی عدم دی شرح دی طرف لوٹ کیونکہ یہ تریاک ہے اور تو اسنو زہر سمجھنا ہے کہ ہون نو تو کچھ سمجھنا ہے بھی میں کچھ ہو جاواں. فرما دینے کہ عاشق نہ ہون دی تلاش کر دینے کہ میں نہ رواں میں کوئی سرمست کہتا تھا نہ ہم ہیں نہ ہم ہیں ہم بہر صورت وہی پیدا نہ ہم ہیں نہ ہم ہیں ہم. حضور غوث پاک رضی اللہ تعالیٰ نے فرما دے نے کہ تیرے ارادے دے اتے اللہ دی ذات پاک دا ارادہ غالب ہوئے تیرا ارادہ مغلوب ہوئے تیری قدرت مغلوب ہوئے خدا دی قدرت غالب جس وقت ہو جاوے اور تیرے اختیار دے اتے اللہ دی ذات پاک دا اختیار غالب وہ ہر لحاظ نال غالب ہے. سمجھان واسطے فرما دے نے کہ جیڑا تو آنا ہے نا میرے ہاتھ چا قوت ہے میرے ہاتھ چا طاقت ہے میں جس کام دا ارادہ کر لوا انہوں ہی کر دینا ہو. اجناب فرما دے نے کہ اے تیرا سارا ہی فساد ہی تو اے کوشش کر کے جیڑی صفتاں تینوں نے عطا کیتیاں نے اللہ دی ذات پاک دے اے صفتاں دے وچ ختم ہو جانا نہ تیرا ارادہ اپنا ارادہ رہ جائے نہ تیرا اختیار اپنا اختیار رہ جاوے اور نہ تیرا قدرت اپنی قدرت رہ جاوے. تو اس جڑی اے فنا ہے بھی یہ کس طرح حاصل ہوندا ہے ان دی مثال ایویں ہی ہے جویں ذائقہ ہوندا ہے کہ جیڑا بندہ جڑی شے کھاندا پیا ہے اونوں پتہ لگدا ہے بھی ان دا سواد کی ہے دوجے نوں بیان کریے تو ان دا پتہ نہیں لگ اس دا پتہ جویں انبیاء علیہ السلام دے نال نمرود جڑا سی ابراہیم علیہ السلام دے درپے ہو گیا بھی یہ تو ابراہیم علیہ السلام ہی نے نا تے موسیٰ علیہ السلام دے فرعون دوالے ہو گیا کہ میرے گھر پڑے نے میرے طرح ہی نے تو انہاں نو وجود نظر آیا ابراہیم علیہ السلام دا اور موسیٰ علیہ السلام دا تے اگلی شے انہاں نو نظر نہ آئی کہ صورت دے وچ ہے کی جیسے لڑائی شروع ہوئی تے پھر لڑائی خدا دے نال شروع ہوئی وہ پہچان ہی نہ سکیا کہ موسیٰ علیہ السلام دی آواز موسیٰ علیہ السلام دا فرمان موسیٰ علیہ السلام دا آکھنا ہے کن دا آکھنا ہے یہ کس دا. مولانا روم فرما دے نے کہ نہ اتحاد ہے نہ حلول ہے میں نہ اے آکھنا کہ دونوں ایک ہو گئے کہ اے بھی نہیں نہ حلول ہے کہ ایک نے دوجے دے وچ سرایت کیتا ہے حلول بھی نہیں اتحاد بھی نہیں لیکن اتصال بے تکیف بے قیاس ہست رب الناس رابع جان ناس. فرما دینے کہ ایسا اتصال ہے کہ جس میں بیان بھی نہیں کر سکتا اور جدائی دا تصور بھی کوئی نہیں آئے گا اتصال بے تکیف بے قیاس ہست رب الناس رابع جان ناس اللہ دی ذات پاک دے بندیاں دے رب دا بندیاں دیاں جاناں دے نال ایک ایسا تعلق ہے کہ نہ ان دی مثال دیتی جا سکتی نہ ان دی کیفیت نو بیان کیتا جا سکتا. تو فرمایا باز گردوں اکنوں تا در چھرے ارم عدم کہ تو ایک قدم موت دے مقابلے چے نہ
ایک قدم کیا ہے کہ اللہ دی ذات پاک دی رضا دے سامنے تیرا معدوم ہو جانا، تیرا ختم ہو جانا۔ مولانا روم نے ایک عنوان دے وچ اس مسئلے نو بیان فرمایا ہے کہ ایک محبوب نے اپنے محب دے کولوں پوچھیا کہ تیرا اپنے آپ نال پیار زیادہ ہے یا میرے نال زیادہ ہے۔ اس نے اگوں محب نے عرض کیتی، انہیں آکھا کہ جیڑا میرا وجود ہے یہ بھی تیری عطا ہے، جیڑی اندے چ قوت سماعت حواس خمسہ نے وہ بھی تیرے عطا کیتے ہوئے نے، جیڑی جان ہے وہ بھی تیری عطا کیتی ہوئی ہے۔ اس میرے جیڑا وجود ہے تے جیڑا اندے سارا کچھ ہے، اندے میرا تا اپنا کچھ بھی نہیں ہے گا، سارا تیرا ہے۔ ہوں جی اندے نال پیار کراں تے تاں وی تیرے نال پیار ہے، جی تیرے نال کراں تاں وی تیرے نال پیار ہے، میرا تے اس دے وچ ہے کوئی نہ مسئلہ۔ سمجھ آئی جی گل دی؟ اے ایمان دا نور انسان نو سکھاندا ہے۔ میرے آقا صلی اللہ علیہ وسلم دی ذات دے اتنے جنہ ایمان لیاندا ہے، توحید تے جنہ نو ایمان نصیب ہویا ہے، انہاں نو اس مسئلے دی سمجھ آ دی دوسرے نو پتا۔ اس واسطے علم ایمان نو نور آکھدے نے، نور ہوندا جڑا ظاہر بے نفسے ہوئے خود چمکدا پیا ہوئے تے مظہر لے غیرے بھی دوسرے نو چمکا دے وے۔ جن دے اندر وہ ایمان دا نور داخل ہوندا ہے نا، وہ کیونکہ نور ہے چمک ہے خود چمکدا ہے، ان دے سارے حجابات نو وہ دور کر دیندا ہے، پردے اٹھا دیندا ہے، پردے اٹھا دیندا ہے۔ تو فرمایا حجاب اٹھتے اٹھتے حجاب اٹھ گئے ہیں، حجاب اٹھتے اٹھتے حجاب اٹھ گئے ہیں، فقط رہ گئی ایک وحدت تمہاری، فقط رہ گئی ایک وحدت تمہاری۔ دوسری مثال جناب نے دیتی، اے میں عاشقاں دا آدم پیدا سناواں۔ دوسری مثال مولانا روم نے دیتی کہ ایک بندے نے اپنے محب نو، محب نے محبوب نو آکھیا کہ میں ساری ساری رات تیری پرو جاگدا رہا ہاں، فلانی فلانی تکلیف میں برداشت کیتی ہے۔ انبیاء علیہ السلام دی مثال جناب نے دیتی کہ سیدنا نوح علیہ السلام دی تبلیغ، سیدنا ابراہیم علیہ السلام دا اگ دے وچ قربان کرنا ہونا، تے بچے اپنے نو اللہ پاک دے فرمان تے قربان کرنا، تے انبیاء علیہ السلام دا کئی دفعہ شہادت نصیب فرمانا، تے اے کر کے تے انہیں آکھا کہ اگر اے مولانا فرما دے نے کہ انبیاء علیہ السلام دیاں ودان وفات دے اندر او قربانیاں نے کہ جڑیاں گنیاں ہی نہیں جا سکدیاں، کیونکہ سکھان ہی محبت آئے نے نا، سکھان ہی کس واسطے آئے نے؟ کیوں کہ نبی دا سوا خدا دی ذات پاک تو ہور محبوب ہے ہی کوئی نہ، غیر حق جانے نبی را یار نیست، اللہ تو سوا اللہ دی ذات پاک دے محبوب دا ہور کوئی محبوب ہے ہی نہیں۔ باقبول رد خنکشکار نیست، کہ انہوں نے اس نال سروکار نہیں کہ بندے مانتے نے کہ نہیں مانتے، وہ منن یا نہ منن انہوں دا سوا اپنے محبوب تو ہور محبوب ہے ہی کوئی نہیں۔ اور تو جناب فرما دین جس وقت تو نے آکھیا نا کہ ہور بھی جو تو آکھے میں تیری پرو کرن واسطے تیار ہاں، تو ان دے محبوب نے آکھیا کہ یار گالے وے کہ تو سارا کچھ ہی کیتا ہے، پر جیڑی گل کرن والی سی وہ تو تو کیتی کوئی نہیں، کرن والی تے یہ گل سی کہ تو نہ رہویں تے میں رہ جاواں، یہ تے تیرے ہون دا پتہ پیا دسدا وی میں آ کیتا میں آ کیتا، میں تیری پرواہ کیتا میں تیری پرواہ کیتا۔ میرے حضور نے اس واسطے فرمایا گئی میں تے میں آرام پایا ہائی، میں دی سب خطا جانی ہے کہ محبوب دے سامنے بہ کے تے تو کہ اے پیانا بھی میں آ کیتا میں آ کیتا میں آ کیتا، تو اگر تو کچھ کیتا ہے کرن والا کام جڑا ہے وہ تو تو کیتا کوئی نہیں، کرن والا یہ کام سی کہ تو نہ رہے آ تے میں رہاں، تو نہ رہے آ تے میں رہاں، اے رضا الہی دا مقام ہے اے۔ تے تو تے اپنے ہون دا ثبوت پیا دینا ہے، کیندا ثبوت پیا دینا ہے اپنے ہون دا، تے میرے سامنے اپنے ہون دا ثبوت
سمجھے جی بات کے تو اے ویکھو قرآن پاک چلا دی ذات پاک نے ذکر فرمایا اعوذ باللہ شیطان واجب وہ واللہ زی خلقکم من تراب اللہ دی ذات پاک ہوئے جس نے پیدا کیتا ہے تینوں مٹی دے وچوں سما من نطفاتن پھر نطف جوہر حیات دے کولوں سما من علاقاتن پھر گوشت دے لوتھڑے دے کولوں سما یخرجکم طفلن پھر تینوں شکم مادر وچ بچہ بنا کے سما لتبلغوا شدکم پھر پرورش کیتی تہاڈی تاکہ تسی اپنی جوانی نوں پہنچ جاؤ سما لتکونوا شیوخا پھر تہن زندہ رکھا تاکہ تسی بڈھے ہو جاؤ منکم من یتوفا من قبلو اور بعض ان تہاڈے چ فوت ہو جاندے نے پہلے ہی والے تبلغوا اجل مسموم اللہ کم تاکلون اور یہ سارا نظام اس واسطے کہ تسی پہنچ جاؤ مقررہ میعاد تک تاکہ اپنے رب دیاں عظمتاں نوں سمجھن لگ پو تو اینے مراحل ہیں انسان دے تاخیر کتھے آ کے گل پہنچی گل اتھے پہنچے اللہ پاک نے فرمایا اے تسی مینوں سمجھن لگ پو میرے حکم نوں سمجھ لگ پو بھی تیرا ان دے وچ کی ہے سارا کچھ میں اگے بھی عرض کرنا وا سائیں حسین بخش صاحب دے کول ایک مائی گئی تے ان دا بچہ بڑا بیمار سی تے او جس وقت تو گئی تے آپ نے پوچھا کہ مائی تیرے بیٹے دا کی حال ہے تے اس نے آکھیا کہ جناب مردا مردا بچیا ہے بھائی بڑا مشکل انہوں زندگی ملی ہے تو وہ کیونکہ ہما وقت اللہ دی ذات پاک دی محبت دے وچ سرشار رہندے سن توحید دے وچ انہاں فرمایا مائی اے مردا مردا نہیں بچیا ہے نے بچ بچ کے مرنا ہے مرنا ہی ہے منزل ہوئی ہوئی ہے اے مردا مردا نہیں بچیا ہے نے بچ بچ کے مرنا ہے اللہ پاک نے فرمایا مختلف مراحل ذکر کر کے کہ پھر میں انہوں نے اپنی پوری مدد تے پہنچا دینا اور فرمایا کہ اے میں سارا نظام اس واسطے کیتا ہے کہ تسی اس گل نو سمجھ جاؤ تسی اس گل نو سمجھ ایتھے ایک درویش سی نواب بلوچ میں بہت چھوٹا جا سا تو میرے والد صاحب اس بیروں دی بیٹھک دے اندر ان دی آخری وقت سی نہ زیادہ وقت سی تو میں بالکل مینوں جو لفظ ہوندے بالکل یاد نے تو میرے والد صاحب ان دے نال محبت کرتے سن تو ابے نے پوچھا نواب کی حال ہی انہیں آکھا جی میں لنگوٹا کس کے کھڑا بھی حکم ہوئے تو کڑام کرام ہے یہ بالکل حقیقت میں تنگ حکم واسطے حکم پہ سننا بھی حکم ہوئے تو میں کڑام کرام جناب چھال مارا ماں جی تو یہ کیفیت ہوتی ہے نا حکم تو ہے نا کہ کلمہ شریف کو پڑھو تو ان تلقین نہ کرو بھی وہ ہو سکتا ہے انکار نہ کر دے وے لیکن جنہ دی پرواز اللہ دی ذات پاک دی زندگی وقف ہوندی ہوندی محبت دے وچ منتظر بیٹھے ہوندے نے بے پنجرا کدوں لوے تے میں عارف روم دا وصال جس وقت قریب آیا تے جناب نے اے فرمایا کہ ان قریب محب اور محبوب دی ملاقات ہے اور اے جسم والا پردہ اٹھن والا ہے جسم والا پردہ اٹھن والا ہے تو رومی فرما دے نے باز گردوں اکنوت در شرح عدم کہ پھر عدم دی شرح دی طرف لوٹ کیونکہ وہ تریاک ہے اور تو اس نو زہر سمجھنا ہے فرما دے نے کہ ایک کے تیرا ہونا ایک کے تیرا نہ ہونا فرما دے نے تیرا نہ ہونا جڑا ہے اے تریاک بیماری دا تے تیرا ہونا جڑا اے زہر ایک ہی ہے زہر جی ہندو بچہ ہم چوں ہے ہم چوں ہندو خواجہ تاش روز محمود عدم ترسا مباش
اس طرح مثال جناب نے ایک بیان فرمائی ہے، اسن سنو کہ سلطان محمود غزنوی نے ہندوستان دے اتے حملے کیتے فتح کرنے واسطے، اور سلطان محمود غزنوی رحمہ اللہ تعالی انہاں دے نام دی انی حیبت کے بچیاں نوں ماواں محمود دا نام لے کے تے ڈراندیاں سن کہ جے بچے کسے رونا یا شور پانا تو انہاں آکھنا محمود آندا پیا ہے، وہ بچیاں سہم جانا۔ ایک بچہ محمود جڑا ہے وہ پھڑ کے لے گئے نال، تے اون دی تربیت کیتی محمود غزنوی نے، تو تبھی تربیت کر کے تے انہوں انعام و اکرام دے نال نوازیا اور وہ دے اندر فائز کیتا۔ وہ جسے وہ محمود دا کرم، اس کی مہربانی، اس کی تربیت، رحم دلی ویکھی اس نے، تو وہ بچہ جڑا ہے نا وہ جوان جسے ہویا وہ تا تو روے کرے، انہیں پوچھا بھی تو کیوں رونا ہے، انہیں آخر رونا میں اس واسطے ہاں کہ میری ماں مینو محمود دا نام لے کے ڈرا دی ہندی سی، تے میں رونا اس واسطے بھی میری ماں ہوئے تے میں انہوں آکھاں کہ محمود دا تے میرے نال آ سلوک ہے تے تو مینو کی آندی سن۔ سمجھ آئی جی گل کہ نہیں سمجھ؟ مولانا رومی فرما دے نے کہ تو اپنے مالک کریم دی ملاقات تو ڈرنا ہے بڑا، فرما دے نے وہ تو سارا ہی کرم ہی کرتا ہے۔ ویکھو نا قرآن پاک دی آیت، یا ایھا الانسان ما غرک بربک الکریم، اللہ پاک نے فرمایا اے انسان کس چیز نے تین دھوکے چ مبتلا کیتا ہے، کیوں تم میں تیرا رب ہاں تے رب بھی پالن والے، رب پالن والے نو آکھتے نے، میں تیرا رب ہاں تے کریم رب ہاں، ہما وقت بخشش کرنے والا رب، تے تو میرے تو دور دور جانا ہے بھجنا ہے میرے تو، تو میرے کولوں بھجنا ہے۔ یا ایھا الانسان ما غرک بربک الکریم، کہ کس شے نے تینوں رب کریم دے کولوں دور چا کیتا ہے، تینوں غرور ہو گیا، قریب آ کیا، قریب آ اللہ دی فضل جیڑا محبت ہے انسان دے نال، اس دا ذکر پہ کرتا سا۔ قرآن پاک اللہ پاک نے ارشاد فرمایا، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن، قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم، کہ محبوب فرماؤ اے میرے بندیو، مومن دا ذکر نہیں، کافر دا ذکر نہیں، منافق دا ذکر نہیں، عباد دا ذکر ہے۔ قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم، آپ فرماؤ اے میرے بندیو جنہاں زیادتیاں کیتیاں نے اپنے نفس دے اتے، جنہاں ارتکاب معاصی کیتا ہے، جو جو بھی گناہ کیتا ہے، جو کچھ بھی انہاں زیادتی کیتی ہے، اللہ پاک نے فرمایا انہاں اپنے آپ اتے آپ زیادتی کیتی ہے۔ پھر ہون لا تکنا تو من رحمت اللہ، اللہ پاک نے فرمایا میری رحمت دے کولو نا امید نہ ہو۔ تو رب قدیر نے حبیب اکرم صلی اللہ علیہ وسلم نو، حبیب مکرم نو ارشاد فرمایا کہ اعلان فرما دیو میرے بندیاں نو، یہ آکھو کہ جنہ تسا اپنے آپ اتے جو بھی زیادتی کیتی ہے میری بارگاہ دے وچ حاضر ہو، لا تکنا تو من رحمت اللہ، میری رحمت تو مایوس نہ ہوو۔ ایتھے صرف گل نہیں مکی، ان اللہ یغفر الذنوب جمیعا، یقیناً اللہ تعالیٰ بخش دیندا ہے سارے گناہاں نوں، اللہ پاک نے فرمایا کہ میرے واسطے گناہاں نوں بخشنا سارے گناہاں نوں بخش دیندا ہے، انہ ہو الغفور الرحیم، بلا شبہ وہی بہت بخشنے والا، ہمیشہ رحم فرمان والا ہے۔ تو عارف روم فرما دے نے کہ محمود عدم جڑا عدم دا بادشاہ ہے نا، موت و حیات جس نے تخلیق فرمائی ہے نا، اگر اس دی بارگاہ دے چے پیش ہون دی کوشش کر رکھے پیش کے میں ہوندا، اسے واسطے فرما دے نے کہ موت جڑا ہے ایک پل ہے محب اور محبوب دے درمیان،
الموت جسر یوسل الحبیب الی الحبیب، کہ موت ایک پل ہے جڑا محبوب محب نو محبوب دے نال پہنچا دیندا ملا دیندا ہے، کی کردا ہے اس دے نال ملا دیندا ہے۔ تو فرما دے نے کہ محمود جڑا عدم دا بادشاہ ہے، اللہ دی ذات پاک ہر شے عدم دے وچوں وجود دے وچ لیاندی ہے، ہر شے عدم دے وچوں آئی ہے۔ مالک نے فرمایا کوئی چیز ایسی نہیں کہ جڑی پہلے موجود سی تے پھر اللہ دے حکم دے نال آئی ہے، نہیں، ہر شے عدم دے وچوں وجود دے وچ آئی ہے۔ بندہ ان دی صورت، ان دا شکل، ان دا روح، ہر شے عدم دے وچوں وجود دے وچ آئی ہے۔ مولانا رومی فرما دے نے کہ اللہ دی ذات پاک دا جڑا کارخانہ ہے وہ عدم دا کارخانہ ہے، نہ ہون دا عدم دا کارخانہ ہے، کہ عدم دے وچوں وجود دے وچ لیاندا ہے۔ زمین سی، آسمان سی، درخت نے، نباتات نے، جن نے، فرشتے نے، جنت ہے، دوزخ ہے، حشرات الارض ہے، حیوانات ہے، نباتات ہیں۔ اللہ پاک نے ہر شے نو وجود عطا فرمایا ہے عدم دے وچوں وجود دے وچ، اس واسطے اللہ دی ذات پاک نو مبدے آکھتے نے، اور مبدے او ذات ہندی ہے کہ جڑا شے نو وجود وچ لیاندا بغیر اس دی پچھلی مثال تو، کہ مثال کوئی نہیں، اس شے نو پیدا فرما دیندا ہے۔ جڑی شے وی اللہ نے بنائی ہے کدھروں ویکھ کے نہیں بنائی، عدم دے وچوں وجود دے وچ لیاندی ہے۔ سمجھ گئے جی گل نو کہ نہیں؟ اے ویکھو میرے مالک نے ارشاد فرمایا کیف تکفر، تو ہر شے نو سنو، اللہ پاک نے ارشاد فرمایا اس بلند بدیع السماوات والارض، کہ اللہ موجد ہے آسمان دا اور زمین دا، وَإِذَا قَضَىٰ أَمْرًا، اور جس وقت تو ارادہ فرماندا ہے کسے کم دا، فَإِنَّمَا يَقُولُ لَهُ كُن فَيَكُون، صرف اتنا حکم دیندا اس نو ہو جا تے پھر ہو جاندا ہے، پھر وہ کی ہوندا ہے، کوئی اسے را مٹیریل دی ذکر نہیں فرمایا گیا، سمجھتے پیو جی نا، عدم دے وچوں وجود دے چ لیاندا۔ تو مولانا رومی فرما دے نے کہ تو موت دا نام سن کے تے بڑا بھجنا ہے تے نسنا ہے، بھی یہ نہ ہوئے۔ جناب فرما دے نے کہ موت تے عدم نہ ہونا یہ بڑی چنگی شے وے، پر جے تینوں پتہ لگے بھی میں پیدا کس واسطے کیتا گیا، پیدا کس واسطے کیتا گیا، ماں جی از وجود ترسک نو در وئی، از وجود اکنوں ڈر وئی، اس وجود دے کولو ڈر جن دے وچ تو ہون ہے، تیرا وہ خیال بھی معدوم ہے اور تو بھی معدوم ہے۔ فرما دے نے کہ آ جڑا ہن تیرا وجود مستری تینوں نظر آندا پیا ہے نا، اینوں بچانا ہے تو، بے بچ جاوے۔ جناب فرما دے نے ان دے وچ کوئی ایک خیال دا تسلسل چلتا پیا، خورے کنے ہی خیال نے، جی میں پانی چلتا ہی پیا ہے، چلتا ہی پیا ہے، چلتا ہی پیا ہے، تو اندے اتے ککھ بھی نے، تو اندے اتے کوڑا بھی ہے، تو اندے اتے کاغذ بھی نے، تو خیالات رڑے جاندے نے اس پانی دے وچ، سمجھ دے پہنچے کن۔ جناب فرما دے نے کہ اے جڑا وجود ہے نا، یہ نہ رہن والی شے وے، جڑے تیرے خیالات نے سارے جڑے وہ بھی نہیں رہن والے۔ تو اس واسطے اہل اللہ فرما دے نے نا، جناب فرما دے نے کہ عدم کو دل میں عدم سمجھنا، بول عجب ہیں جو ہاں کہتے، نفی خودی کی ہے سخت مشکل،
کہ بڑے عجب دی گل ہے، تعجب دی گل ہے کہ جڑے بندے سمجھتے ہیں کہ اپنے آپ دی نفی بڑی مشکل ہے، فرما دینے عدم کو دل میں عدم سمجھنا، بتاؤ کہ اس میں محال کیا ہے کہ جڑی شے نہیں انہوں یہ گل آخنی نہیں، اندے چ کی مشکل ہے؟ تو میں نے دس تے اخیر نفی ہوندی بھی جاندی ہے، اخیر جس وقت تو ایک چیز دے نال وابستگی ہے تے او جس وقت جاندی ہے، مثال دے طور تے بندہ فوت ہو جاندا ہے تے جس وقت فوت ہو جاندا ہے تے اس وقت دن اللہ دی تقدیر نو منیا، اللہ دے حکم نو منیا، اللہ دے حکم نو منیا اس ویلے، جس ویلے او وارد ہو جاندی تے اسی اللہ دے حکم نو منیا، انا للہ و انا الیہ راجعون۔ اے پیچھے ذکر کیتا گیا اللہ دی ذات پاک نے مختلف اشیاء دا ذکر کر کے نا، تو جس وقت وہ تمام چیزاں دے اتے وہ اللہ دا حکم وارد ہو جاندا ہے نا، اللہ زینا اذا اصابت مصیبت، کہ جس وقت انہوں کوئی تکلیف پہنچ دیئے تو کالو عرض کر دین انا للہ، کہ اسی اللہ دے واسطے ہاں۔ کس دے واسطے ہاں؟ کہ ساری تخلیق دا مقصود ہی سوا خدا دی ذات پاک دے منن تو ہور کوئی نہیں ہے گا، موٹا مسئلہ جڑا ہے وہ اے وے وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ، اور یقیناً اسی اس دی طرف لوٹن والے ہاں، اس دی طرف لوٹن والے ہاں۔ رومی فرما دینے کہ راجے دا مان آئے وے کہ راجے آن باشد کے باز آئے باشہار، کہ لوٹ کے آن والا وہ ہوتا ہے کہ جتھوں ترے ہٹ کے اتھے ہی آ جاوے، تا جی میں گھران جو بندے سویرے روٹی کمان لے نکلتے ہیں تو واپس پھر گھر لوٹ آتے ہیں، ڈنگر چرن واسطے نکلتے ہیں جنگلوں چڑھ کے پھر گھر آ جاتے ہیں، پکھو سویرے اٹھتے ہیں دانا دنکا تو چن کے پھر آلنے دے وچ آ جاتے ہیں، یہ ایک نظام ہے جس نوں اسی ویکھنے ہاں۔ جناب فرما دیں تو بھی تو کدھروں سفر شروع کیتا ہی سی نا، تو بھی تو ہوں لوٹنا ہے نا پیچھے، تو وہ جنہاں نوں وہ جڑی جڑی شاید ہے اتنے حکم نافذ ہوتا جانتا ہے، اے قرآن پاک نے اس نوں بیان فرمایا، کئی دفعہ میں آیت کریمہ تانوں پڑھ کے سنائی، والا نبلو ورنا کم بشائے من الخوف والجوع نقص من الاموال والانفس والثمرات فبشر الصابرین الذین اذا اصابتهم مصیبۃ قالوا انا للہ و انا الیہ راجعون۔ تو تمام چیزاں دے اتے جس وقت وہ حکم اس دا مالک دا نافذ ہوندا ہے تو وہ خوش ہوندے نے، صبر کرن، خوشخبری ہے صبر کرن والیاں نوں، فرمایا وہ صبر کرن والے کون نے کہ جس وقت تم تکلیف پہنچ دیے تو انہاں دی زبان وچوں یہ نہیں نکلتا کہ میرے مالک یہ کی کیتا ہی، یہ بھی جملے نکلتے ہیں نا، وہ یہ نہیں آندے، وہ آخدے نے کالو انا للہ، بے شک ہم صرف اللہ دے واسطے ہی ہیں، صرف اسی اللہ دے واسطے ہاں، وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ، اور یقیناً اس دی طرف لوٹ کے جان والے ہیں۔ اچھا جنہ دا جواب اے وے کہ اسی صرف اللہ واسطے ہیں اور لوٹ کے اللہ دی طرف جانا، اللہ پاک نے فرمایا اولائک علیہم صلوات من رب و رحمہ، اے او خوش نصیب نے جنہ دے اتے انہ دے رب دی دیا طرح طرح دیا نوازشاں اور رحمتاں ہیں، وَأُولَئِكَ الْمُهْتَدُونَ، اور اے لوگ سیدھے راہ دے اتے ثابت قدم ہیں، سیدھے راہ دے اتے ثابت قدم ہیں۔ جناب فرما دینا از وجود ترس اکنو دروئی، کہ جس وجود دے وچ تو ہونے ہیں انو تو بچانا چاہنا ہے، ان دی حفاظت واسطے کورے کی کرنا ہے، خیالات ان دے، جناب فرما دینا ان رہنا نہ تیرے خیالات رہنا، اس وجود تو ڈر ان دے چو باہر نکل۔ فرما دینے پھر ایک رار پھر ہوں فرما دینے کہ اللہ دے عشق دے میدان دے وچ بازار دے وچ آ، اتھے پرانیاں چیزاں لے کے نویاں چیزاں دیتیاں جاندیاں نے، کہ اے وجود جن دے تو ڈرنا ہے ان دے تو ادا کر کے ایک نواں وجود عطا کرے گا، جس وجود دے وچ نہ خیالات باطل آندے نے تے نہ بندہ ڈردا ہی ہے، نہ ہی بندہ ڈردا۔ جی لا شئی بر لا شئی عاشق شدہ، لا شئی بر لا شئی بر
عاشق شدست عاشق شدست ایک معدوم دوسرے معدوم دے اتے عاشق ہو گیا معدوم نے معدوم نو لٹ لیا ہے جہاں فرما دینے کہ بندہ اے سال میں کثرت چاہتا ہے کہ ایک لحظہ میں اس فلانے نو نہ ویکھاں تے میں مرن لگ پینا ہوں اے فلانی چیز دے نال میری محبت ہے اگر اے نہ روے تے میری زندگی خراب ہو جاوے گی اگر یہ چیز میرے کو چھین لی گئی تو میری تو زندگی دا حال ہی کوئی نہیں رہ جانا مولانا روم فرما دے نے کہ جنوں تو شے سمجھ کے عاشق ہویا بیٹھا ہے وہ بھی کوئی نہیں تے جیڑا دعویٰ پہ کرنا بھی میں دے تو بغیر رہ نہیں سکدا کہ تو بھی کوئی نہیں ہوئے گا تے دوویں کوئی نہیں جی ہے فانی فانی دے اُتے عاشق ہویا پیا ہے ہاں اے ضرور ہے فرما دے نے کہ اگر تو فانی ہے تینو یقین ہو جائے کہ میں نہیں رہنا پھر رکھے اس دے اتے عاشق ہو جڑی حیات نصیب فرما دا پھر تو باقی ہو جائے گا او فرما دے مر کر بھی رہے مٹ کر بھی رہے باقی جو تجھ پہ مٹے ساقی مٹ کر بھی رہے باقی جو تجھ پہ مٹے ساقی جو مٹتے ہیں بنتے ہیں خاک درے جانا تو فرمانے نے مٹ کر بھی رہے باقی جو تجھ پہ مٹے ساقی شہید نو اسے واسطے اللہ پاک نے فرمایا نا کہ موت نہیں ہے حیات ہے یہ موت نہیں ہے حیات ہے کہ انہاں او وجود کے جڑا کچھ نہیں سی اون دے نظر کر دیتا جنہیں وجود نو عطا کیتا ہویا سی نا تو مٹ کر بھی رہے باقی جو تجھ پہ مٹے ساقی کسے نے نہیں آکھیا اور نہ نہیں آکھیا سی اللہ پاک نے خود فرمایا ہے نہ مردہ آکھنا ہے نہ مردہ گمان کرنا مٹ کر بھی رہے باقی جو تجھ پہ مٹے جو مٹتے ہیں بنتے ہیں خاکے درے محبوب دے گڑی دی خاک ہو گئے اور جڑی محبوب دے گڑی دی خاک ہوئے محب انو اکھاں وچ سرما بنا کے پاں دے اے نہ سمجھا جے بھی مٹ جانے خاکے درا جانا ہو گئے نے اس واسطے جڑے جانا نو جانن والے نے وہ خاکے درے جانا نو بھی جانن والے ہیں اور انہاں دے نال انہاں دے دل دا تعلق اس قسم دا ہوتا ہے فرما دے نے بعد از وفات تربت مادر زمین مجو میرے مرن تو بعد میری قبر رکھے زمین اچ نہ لبی در سینہ ہائے مرد معرف مزار ماں میں آ کے بندیاں دے دلاں دے وچ واسنا اتھوں ویکھی تو مینوں بلال حبشی سلمان فارسی خبائب رضی اللہ تعالیٰ صحابہ اکرام حضور دے اشاق دے ایک تسلسل ہے فیضان دا اسی انہاں دے مزارات مقدسہ نو جان دے اکثراں نو اے وی نہیں پتہ بھی کتھے دفن کیتے گئے نے کتھے رہے نے لیکن بعد از وفات تربت ما در زمین مجو در سینہ ہائے مرد معرف مزار ما بندیاں دے دلاں دے اتے حکومت پہ کر دینے ہر بندہ جڑا ہے او خواہش مند ہے کہ میرے بیٹے دا نام بلال حبشی ہوئے بلال حبشی دی نسبت ملنی چاہی دیئے کوئی صحیب فارسی دا ہے صحیب کوئی خبائب دا ہے سارے آنکھ دینے کے اے سانو نسبت ملنی سلمان فارسی اور کئی صحیب رومی بیٹھ جائے یار کہو نے تو پاگل بھائی سب پیچھے ہٹ جائے صحیب رومی سلمان فارسی صحیب رومی اور خبائب انہاں دے وہ طلبگار ہیں تے بلال حبشی رضی اللہ تعالی عنہ دے رومی فرما دے نے لا شے پر لا شے عاشق شدست کہ جے تو لا شے دے تینوں پتہ لگ جائے بھی میں کچھ بھی نہیں تے پیار ان دے نال کر جڑا ہے جڑا ہے نا ان دے نال کہ لا شے رلے تے وہ ہے ہو جاندی ہے ما نبود مو تقاضا ما نبود مولانا روم فرما دے نے نہ اسی ساں نہ کوئی ساڈا مطالبہ ہی سی ما نبود مو تقاضا ما نبود لطف تو نہ گفتا ہے ما مے شنود کہ نہ اسی ساں نہ ساڈا کوئی مطالبہ سی
ماں نبو دیمو تقاضا ماں نبو، جس وقت ہے ہی شے کوئی نہیں سی تے تقاضا تے تاں وچ ہوئے تے آکھے مینوں آ دے مینوں آ دے مینوں، فرمایا پھر کی سی لطف تو نہ گفتائے ماں بے شنو، کہ تیری مہربانی دا ہی سارا کارخانہ ہے، تیری مہربانی نے آپے میری نہ آکھی گل ہوئی آپے سن کے آکھے تو مینوں آ پیار نہ آیا، ماں آدم ہائے مو ہستی ہائے ماں، نہ اسیاں نہ ساڈا کو وجود سی، پھر کی سی تو وجود دے مطلق فانی نما، تو عدم نو وجود چ لیان والی ذات ہے کہ فانی نو کچھ کر کے وخا دینا ہے، کیا ہو ہے آپ پیا رومی فرما دے نے چوں بروں شوتیں خیالات تازمیاں، جدو تیرے وچوں اے خیالات نکل گئے گشت نا معقول تو بر تو ایاں، تیرا نا معقول ہونا تیرے اتے آپے واضح ہو جاوے گا، جناب فرما دینے کہ جس وقت تیرے وچوں اے خیالات باطل جس وقت ختم ہوئے نا، تینوں آپے پتہ لگ جائے گا کیڑی شے معقول ہے تے کیڑی شے نا معقول ہے، فرما دینے جس وقت تینوں اللہ پاک اپنے بازار عشق و محبت دے وچ کوئے دے وچ لے گیا تے تینوں اس نے اے نواں بخشش عطا کیتی چا، فرما دین تینوں پھر پتہ لگے گا کہ معقول کیے تے نا معقول کیے، مولانا روم نے اس کی مثال دیتی کہ جی میں بچہ ہے تو بچہ بکریاں دے نال کھیڑتا ہے تو انہوں نے انہیں نہ رکھے ہوتے ہیں آ میرا ٹگا آ میرا بچہ ہے، تو جے کوئی بندہ انہوں بکری نو پھڑے تو رون لگ پہ بھی میرا ڈنگر لے گیا، تو سر چ کٹا کپڑے پاٹے موہ مورے، جس وقت انہوں کا شعور بیدار ہوتا ہے تو خود ہستا ہے بھی میں عجیب بے وقوف سا بھی میں بکریاں نو ڈنگر سمجھتا رہا ہاں بھی جاندار، حالانکہ تو کچھ بھی نہیں سی ہے گا، جناب فرما دین اسی طرح کہ جیڑی شے نو تو سمجھنا ہے نا جس وقت اللہ پاک تینوں وہ عقل عطا فرمائی نہ تینوں پتہ لگے گا بھی کیڑی شے ہے تو کیڑی شے نہیں ہے، تو تیرے وہ نامعقول خیال جڑے نے نا کہ اس وقت واضح ہون گے جس وقت بازار کوے یار دے وچوں تینوں کہ نویں وجود اور نواں سمجھ اور عقل نصیب ہوے گی، اللہ دی ذات پاک آقا صلی اللہ علیہ وسلم دے پاک وسیلہ جلیلہ دے نال حضور صلی اللہ علیہ وسلم دے واسطے دے نال اپنی محبت دا نور سانوں عطا فرماوے نور